نعرہ تکبیر، بلند آواز نال نعرہ تکبیر۔ تاجدار ختم نبوت، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء اللہ، نعرہ تکبیر محبت نال باواز بلند روشنی۔ قسمت والے پے ونن مدینے، اے قسمت والے اے پے ونن مدینے، تے ون ماڑن مدینے دیا گلیاں، میں قربان ونیا انہاں گلیاں تو جت عربی لیاں تلیاں، تے ہو سب کملیت کیا جھلیاں، پر ہی افسوس مسکین اناتے جڑیاں بن زیارتاں ولیاں آدیاں کھڑیاں، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، زور نہ لگ رسول، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، صبح و شام نوری ہے سلامی کرے دل، ادب دا مقام گنہگار بندے، ادب دا مقام گنہگار بندے، اے چوکھٹ اتے آ غلامی کرے دل، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے دربار ہے رحمت العالمین دا، جسے اس تو کم در جا عرش بریدہ، جسے اس تو کم در جا عرش بریدہ، تو خود ہی سمجھ سوچ رتبے اونا دے، تو خود ہی سمجھ سوچ رتبے اونا دے، جڑے خاص اندر بے بہنے دسی مل، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، صدیق عمر دی قسمت تو لکھوار میں جندڑی وارا، اے بہشت کلو ود مدنی دا روزہ، جت ماڑن موج بہارا، اے شان نہ دے تو کیا پوچھ دے، جد نال نبی دے مزارا، فخرا پل پل پوچن جتے، اے درود سلام ہزارا، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے محمد دا دربار جنت دا ٹکڑا، اے امہاتہم دا مہمانا سنا، اے امہاتہم دا مہمانا دساما، اے محمد دے ازواج مومن دیا ماما، اے محمد دے ازواج مومن دیا ماما،
जाहिल हया कर हलाली दा कम नहीं इमामाद शिकवे हरामी करे दिल मोहम्मद दा दरबार जन्नत दा टुकड़ा सुबह शाम नूरी सलामी करे दिल अदब दा मकामे गुनाहगार बंदे अदब दा मकामे गुनाहगार बंदे चौखट उते आ गुलामी करे दिल मोहम्मद दा दरबार जन्नत दा टुकड़ा। हूँ तुम्हारे सामने खतीब अदीब शहनशाह खिताबत वाइज़ खुश इल्हान खतीब इब्न खतीब हज़रत अक़दस हज़रतुल अल्लामा हज़रत मौलाना कारी मोहम्मद किफ़ायतुल्लाह साहिब आफलैया उनको दा आफलैया। दुरूद पढ़ मोहब्बत अंसार हज़रात। गर्मी बेशक जरूर है लेकिन जुबान का इतना जोर नहीं लगता जितना तुम समझते बैठे हो। जोर नाल दुरूद पढ़ो सारे। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह वकफा वस्सलातु वस्सलाम والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال قال لا ينال عهد الظالمين
آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھو. تو کیا ڈر ہے جو ساری خدائی ہو مخالف، کیا ڈر ہے جو ساری خدائی ہو مخالف، کافی ہے اگر ایک خدا میرے لیے ہے، اور توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے، توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے. سبحان اللہ. نعرہ تکبیر. ایک مرتبہ بلا درود شریف پڑھ لو. محسوس نہ فرماؤ ایک تساں یہ جگہ تھوڑی جی پر کرو چاہ اگر تھے پچھلے دوست ماشاءاللہ ایویں تساں نوجوان بھی ای جگہ کو خالی پر کرو چاہ. اللہ جزا خیر عطا فرماتا. مختصر جیا میرا وقت ہے بھائی، اصل اور مفصل خطاب پیر طریقت رہبر شریعت ولی کامل حضرت مولانا علامہ محمد عمر قریشی صاحب دامت برکاتہ العالیہ دا ہوسی. انہیں تو پہلے آئے ہوئے مہمان دور تو مفتی عبید اللہ صاحب انہیں دا بھی خطاب ہوسی. جی تو حق معلوم ہے کہ آج عید الضحیٰ دی تریجی نماز اور ایک پروتھی عید نہیں، پروتھی نہیں، عید الفطر ہے کہ نماز ہوتی ہے. عید الضحیٰ ترائیڈی مارا حضور دا فرمان ہے. تو یہ عید یاد ہے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ دی اپنے بیٹے کو اللہ دے نام دے اتے قربان کرن دی وجہ ہے. جناب ابراہیم علیہ السلام اولو العظم پیغمبر جنہوں کو اللہ نے قرآن فرمائے کہ انی جاعلوکا للناس اماما، میں تو ہوں قیامت تک آمن والے تمام لوگوں دا امام بنا چکے. اور میرے دوستوں، میرے بزرگوں،
اسا امت ہیں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تے ملت ہیں حضرت ابراہیم خلیل اللہ دی امت کہہ دی ہے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تے ملت ہے کہ دی حضرت ابراہیم خلیل اللہ دی امت ہر نبی دی اس نبی دے جڑے شرائع ہیں شریعت ہیں انہوں دے اتے عمل کرے دیئے اور میرے دوستو میرے بزرگو جڑا اللہ دا دین ہے نا دین او دین دے چند اصول دے اندر کہیں کوئی اختلاف نہیں اصول 1,24,000 انبیاء علیہ السلام سب دے سب متفق توجہ کرے سو میری گال تے سمجھ آسے میں موڈ بدلا پیا اصول کہ نبی دا کوئی اختلاف بولو نہیں شریعت اپنی آدم علیہ السلام دی شریعت اپنی نوح علیہ السلام دی اپنی ابراہیم علیہ السلام دی اپنی لیکن اصول سب نبی کیا ہے بولو متفق ایک اور اس اصول دین دے اندر سب تو پہلا سب تو اول اصول او اللہ دی توحید ہے سبحان اللہ نبی آگئے پہلا اصول کیڑا ہے یہ مسئلہ آج دی تقریر پکائی بنجے دین دا سب تو پہلا اصول وہ کیا ہے اللہ دی توحید مالک لم یزل نے قرآن پاک دے اندر فرمایا کہ وما ارسلنا من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون اسا ہر نبی دو ہر پیغمبر دو ہر رسول دو یا وحی کی تھی اے نبیوں اے میرے پیغمبروں چلو ایشو میرا پیغام ہے کہ انہو لا الہ کہ نہیں ہے کوئی حاجت روا نہیں ہے کوئی مشکل کشا نہیں ہے کوئی نفع نقصان دا مالک نہیں ہے کوئی دنیا تے پتر دیون والا نہیں ہے کوئی عزت تے ذلت دیون والا نہیں ہے کوئی تواکو پالن والا لا نہیں ہے کوئی معبود حق نہیں ہے کوئی عبادت دے لائق نہیں ہے کوئی نظر و نیاز دے لائق مگر کون اللہ فرمیدن انا میں ہی ہاں فابدون جب سب چیز دا خالق و مالک میں تو عبادت دے لائق بھی میں اللہ ہاں نعرہ تکبیر شان رسالت ہر پیغمبر دو ہر نبی دو ہر رسول دو سب تو پہلی وحی کیا کہ انہو لا الہ اللہ وقت ابراہیم علیہ السلام دی مثال کہ تو کیوں دیتی ہے میرے دوستوں میرے بزرگوں حضور فرمیدن انا سمرتو وانا دعوتو بی ابی ابراہیم
ابراہیم خلیل اللہ، اور لوگوں میں حضرت ابراہیم علیہ السلام دیا دعاؤں کا ثمرہ بن کے آیا، دعاؤں دیا نتیجہ بن کے آیا۔ جناب ابراہیم دی جڑی توحید اینا، وہ توحید ایسی ہے کہ وہ توحید دے اندر کوئی میل کوئی نہیں، کوئی غبار کوئی نہیں، کوئی جناب والا کچرا کوئی نہیں، کوئی چونکہ چنانچہ لہذا تے لیکن والی درمیان دا رستہ کوئی نہیں، خالص توحید، ایسی توحید جدے اتے کوئی دھول تے مٹی بدعات تے رسومات والی کوئی نہیں۔ کھل انا النذیر العریان، حضور فرماتے ہیں میں کھلا کھلا تو کو ڈراون والا، کھلی کھلی گل کرن والا، جے دے اندر کوئی لگی لپٹی کوئی نہیں۔ توجہ کی تھی بیٹھے اساں بھی آدھے نا توحید بنے دے، حجر پرست وہ بھی آدھے میں توحید منن والا، شجر پرست بھی آدھے میں توحید منن والا، قبرہ تے سجدے کرن والا بھی آدھے میں بھی توحید کو منے نہ، یہ کوئی گھوڑے دا پشت پگڑی کھڑے انہیں کو پوچھو تو وہ بھی آدھے میں بھی ہیں، بولو نا بھائی، آدھے میں ہی توحید منن والا ہاں، تے آنکھیں گھوڑا شرم نہ آوے تے میں حیوان بیچارہ اپنے ہتھے پانی دیوے اتے آپ کھواویں چارہ، تے رب نے مینوں تابع کیتا تے میں تیری ہاں سواری، ہن تو میریاں منتا مننے مت ہے تیری ماری۔ گھوڑا دے میں تے گھا دا محتاجاں، ڈالے دا محتاجاں، پانی دا محتاجاں، تے تو میری منت کھڑا منے دے، منت دے لائے کونے، بولو نظر دے لائے کونے، نیاز دے لائے کونے۔ میرے دوستوں میرے بزرگوں، جناب ابراہیم علیہ السلام دی توحید او توحید خالص ہے کہ اللہ نے حضرت ابراہیم علیہ السلام کو پیدا کرن نال ہی یمن نال ہی پنج پرچے پنج امتحان نال انہاں دے پرچے اللہ نے تھما چھوڑے دے چھوڑے۔ اے میرے ابراہیم انہاں پرچیاں کو حل کرنے جیویں 10ویں جماعت دا سٹوڈنٹ 10 پرچے جناب تے حل کرنے، ایف اے والا تے 11ویں جتنے حل کرنے، 12ویں جتنے حل کرنے تے جناب والا ایویں بی اے والا ایم اے والا ہر امتحان دے والا ان کو پرچے ملدن پیپر ملدن۔ جناب ابراہیم علیہ السلام اجل جنن اما دی گود دے اندر تے اللہ نے 5 پرچے دے چھوڑے نال۔ کتنے پرچے؟ 5۔ یہ گھر دے اندر پیدا کیتے ابا بت گر رہے، بت بڑھاون والا ہے، باپ بت بڑھاون والا ہے، تے اماں ابے کو پوجن والی ہے۔ فرمایا میرا ابراہیم تے کوئی ایسے گھر دے اندر پیدا کیتے نہیں، میں دیکھنا چاہنا کہ تو اپنے ماں باپ دے نقش قدم تے چل کے انہاں کو راضی کرنا چاہنے یا میں رب رحیم کو خالق و مالک کو راضی کرنا چاہنے۔ میرے دوستوں میرے بزرگوں، جناب سیدنا ابراہیم علیہ السلام ایک دن اپنی اماں کو پوچھ دیں، اماں جی بابا جی بیٹا، اماں میرا رب کون ہے؟ اماں جی بیٹا تیرا رب میں۔ اچھا اماں تیرا رب کون ہے؟ میرا رب تیرا باپ آزار ہے۔ اچھا اماں وقت میرے ابے دا رب کون ہے؟ آکھے اون دا رب نمرود ہے۔
اچھا ماں وقت نمرود دا رب کون ہے؟ سجے جمع بچے دے سوال اماں دیئے بیٹا اس قسم دے سوال نہ کر، پھر عباسی ناراض سی فرمایا اماں اچھا عباسی میں اودے کول بھی پوچھسا شام ہوئے جناب اعظم گھر دے اندر ہیں اماں پٹی بدی بیٹھی ہے کہیں بدیں گے مکار اور تھا اکثر جن انہاں کو تھیندن تو توارے کنے بھوپیاں دی بھرمار کہنا 95% جن کے کو تھیندن ناراض نہ تھی وہ یار میں توارے گھر دا گھروں گیا میں یہ نہیں بات بھوپے آنے وہ کیا کرے ہیں چول تب دیئے بھائی تو جن کے لیے شہدی تخلیق ہے اللہ ہوتے چاہے جا ہیں بھا کو بھا سڑے تھی سیانے بندے گئے یار بڑے سارے تھی گئے میں ہوتا وہ تارے ایمان تے بھی ڈاکہ مرے دن تاری جیب تے بھی ڈاکہ مرے دن فلاں جگہ دی زیارت فلاں جگہ دی زیارت فلاں جگہ دی زیارت اسا زیارتاں دے قائل ہیں زندہ بزرگاں دے قائل ہیں جڑے دنیا تو پر گئے انہاں دے بھی قائل ہیں میرے دوستوں میرے آقا نے فرمایا زور القبور فإنہو تذکر موتاکم قبر دی زیارت کتے کرو قبر تے گئے کرو لیکن قبر تے ون کے موت کو یاد کیتا کرو قبر تے میلے ٹھیلے نہ لائے کرو قبران دا طواف اللہ ہوتے چاہا ہیں طواف ایک اللہ دے گھر کعبہ بیت اللہ دا ہے حضور دے روزے دا بھی طواف ہیں تو تو سو خوش نصیب ہو جڑے اتھیں حج کریں دے بیٹے کہنا راز سے دے بیٹے میں الحمدللہ بارہا گیا حضرت کی سے فرمیندے ہیں ہر عبادت توڑے پاکستان مل سکتی ہے پر طواف والی عبادت نہیں مل سکتی ہے تو ساں اے نوجوانی دا چس چاون کی کیا کھڑا کوئی نہیں کیا کھڑا اے میں تھوڑی بہوں جی بھئی سارے فرید ببر ہونا ہاں نات خان حضرت مولانا قائم الدین عباسی رحمت اللہ علیہ دنال ہونا حضرت مولانا لقمان صاحب دنال ادھر رہا وہ بھی سے ایک نظم پڑھتا ہوں رہا سنوے رن دا مریدارن کو پیرے دو پچیا رن کو پیرے دو پچیا ایک رات نٹک سی نو راتا بلھیا ایک رات میں کو تیڑا ارمانے گیوں کا کائیوے رولے ستاں شاہیاں دا تاج تیڑی عزت دا ملے کلہ ٹور چھڑے دی ونج تو جن کڑھیا ٹھیک ہے نا بھائی یہ ہے یا نہیں ہے بھائی بتکی میں ایسا توحید پرست ہے 5 منٹ میرے راندے میں مختصر کرنا بھائی میرے دوستوں میرے بزرگوں جناب ابراہیم علیہ السلام دی توحید خالص ایسی توحید جیدے ہوتے کوئی مل مائل کوئی نہیں کوئی غبار
کوئی نہیں، کوئی دھوڑ کوئی نہیں، کیڑی شے دی دھوڑ؟ یہ بدعات دی، رسومات دی کہ جڑے اسا اپنے آپ کو موحد سنوے دے ہوئے بھی جی نظر نیاز واسطے غیر اللہ دے بوہے تے وینے ہیں۔ میرے دوستوں، میرے بزرگوں، توحید دے بارے سنو میرے دوستوں، ایسی توحید کہ اس توحید دی خاطر اگر وطن چھوڑنا پوے، اس توحید دی خاطر گھر بار چھوڑنا پوے، اس توحید دی خاطر اگر بیوی بچے چھوڑنے پوے، اللہ دے چھوڑ دو پر میری توحید کو نہ چھوڑو۔ فرمایا میری سے بھی کوئی ہو سکتے کہ گھر کوئی چھوڑیں گے، وطن کوئی چھوڑیں گے۔ میرے دوستو اللہ نے فرمایا آؤ دیکھو میرے پیغمبر دی مثال کہ جناب ابراہیم علیہ السلام نے اپنا وطن چھوڑے، گھر بار چھوڑے، ہزارہ میل دور آ کے یہ مقام دے اتے ڈیرا لائے۔ میرے آقا محبوب محمد رسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم، مکہ مکرمہ آپ دا وطن ہے۔ آپ نے اعلان توحید فرمائے، اپنے مخالف تھی گئے، دوست دشمن بن گئے، اپنے بیگانے بن گئے، حتیٰ کہ میرے آقا دے قتل دے در پائے ہو گئے۔ جب میرے آقا دے قتل دے در پائے تھے، مشورہ کیتے نے، پروگرام بڑھائے نے، میٹنگ کیتی نے، میرے آقا کو اللہ نے فرمایا اے میرے حبیب انہاں اپنا فیصلہ کیتے، میرا اپنا فیصلہ ہے، اے اپنی تدبیر پائے کریں گے، میری اپنی تدبیر اے میرے حبیب چاہیس تو دیئے، چاہو تو میری ذات کی خاطر وطن چھوڑو، مکہ چھوڑو، کعبہ چھوڑو، بیت اللہ چھوڑو۔ میرے آقا نے وطن چھوڑے کہ نہیں چھوڑے؟ کعبہ بیت اللہ جیسی دولت چھوڑیے نہیں چھوڑی؟ کہ دی خاطر چھوڑی؟ آپ کو اللہ دی توحید دی خاطر۔ کس دی خاطر؟ اللہ دی توحید دی خاطر۔ اگلا مرحلہ توحید ایسی خالص ہوئے کہ اگر اس توحید دی خاطر مال قربان کرنا پوے، کر چھوڑو۔ بیٹا اولاد جیسی نعمت قربان کرنی پوے، کر چھوڑو، پر اللہ دی توحید کو نہ چھوڑو۔ اللہ اے بھی کوئی تھی دے بیٹا جگر دا ٹکڑا ہوں دے، ہاں دا ٹکڑا ہوں دے، ہاں میں ایو تے دیکھنا چاہتا ہوں۔ حضرت ابراہیم علیہ السلام